خوش قسمتی ہے ساڈی ساریاں دی کہ اسی میلاد مصطفیٰ دی محفل چ حاضر ہیں اور سامنے ساڈے پیر و مرشد تشریف فرما نے ان دی یاد کر رہے ہیں، دوہرا ثواب حاصل کر رہے ہیں۔ فلیکس تے نام لکھیا سی تلاوت دا، لیکن عالم رو فوق الادب میں سمجھنا کہ یعنی دو نعت میں پڑھنی سی، ایک عربی چ تے ایک پنجابی، کیونکہ عربی وچ انہاں ساتھ حاصل کر لیے تے میں ہن پنجابی تین چار شعر بس۔ صلی اللہ علیک یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ، محبت نہ پڑھو، صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ سبحان اللہ سبحان اللہ، صابر ولی ساؤنڈ کیا بات ہے، ماشاء اللہ اللہ تعالیٰ۔ تکتے او ہور کسے والے نہیں تکتے، جنا سرکار دا چہرہ تکیا ہے نہیں تک دے او ہور کسے والے نہیں تک دے او ہور کسے والے نہیں تک دے، جنا سید منیر شاہ دا چہرہ تکیا ہے او ہور کسے والے نہیں تک دے، جنا سید شبیر دا چہرہ تکیا دے او جنا یار دا چہرہ تکیا ہے زلفاں دی مستی ویکھیے، زلفاں دی مستی ویکھیے سرکار دا چہرہ تکیا لے او ہور کسے والے نہیں تک دے او ہور کسے قسمت پاک حلیمہ دی سبحان اللہ
سبحان اللہ واہ قسمت پاک حلیمہ دی سبحان اللہ سبحان اللہ جن کو دل کے سونے دا مل ٹھار دا چہرہ تکیا ہے تکتے او جن مرشد دا چہرہ تکیا اے زلفاں دی مستی ویکھیے من ٹھار دا چہرہ تکیا اے بکر عمر عثمان علی یارہ دیاں اچیاں شانے ابو بکر عمر عثمان علی یار دیا اچیاں شانہ نے جنا ساری زندگی رج رج کے جنا ساری زندگی رج رج کے غم خار دا چہرہ تکیا اے او ہور کسے ول نہیں تکدے اور آخری شعر پیش کر رہے ہیں من تا میں تن من تھل سب وار دیواں انہاں قسمت والیاں نینا تو میں تن من تھل سب وار دیواں انہاں قسمت والیاں نینا تو جنا عاجز سارے نبیاں دے جنا عاجز سارے نبیاں دے سردار دا چہرہ تکیا اے او ہور کسے ول نہیں تکدے آباب محترم